عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے مجنوں دا قصہ اپنی سیف الملوک اندر بیان کیتا ہے۔ سرکار لکھدے نیں، قیس عرب دا راجہ آہا، تے بنیا مجنوں جھلا۔ شیراں تے بگھیاڑاں اندر تے وچ پہاڑ اکلا۔ مجنوں نے اک عورت ڈٹھی۔ اک عورت ڈٹھی۔ اک دن نال قضائے مردے دے گل رسا پایا تے چلی نہ گھر ول جائے۔ او مردے دا منہ کالا کیتا تے وال پئے وچ گلدے، رچھ قلندر وانگر دوویں اگے پچھے چلدے۔ او جاں مجنوں دے کولوں لنگھے تے پچھدا مرد یگانہ۔ مجنوں نے پچھیا کہ کس کارن ایہہ کارن کیتو تے کی ایہہ مکر بہانہ؟ مائی کہن لگی کہ ایہدے گل میں رسا کیوں پایا؟ مائی کہن لگی، او بڈھی کہیا، او سمجھ جوانا، تے ایہہ کم پیٹ کراندا۔ میں عورت اس مردے تائیں تے در در پھرے نچاندا۔ او اس نوں میں نچاندی پھرساں، ہر بوہے کر پھیرا۔ خلقت ویکھ تعجب ہوسی تے پیسی خیر ودھیرا۔ عورت نے کہیا کہ میں ایہنوں پنڈ چ کھڑ کے نچاواں گی تے پنڈ والے مینوں خیر پان گے تماشا ویکھ کے۔ جو کجھ حاصل ہوسی سانوں ونڈ دے رل کھاساں، ادھا مرد کھڑے گا گھر نوں تے ادھ میں وی لے جاساں۔ کہندی اے کہ جو کجھ سانوں اکٹھا ہوئے گا، ادھو ادھ کر لاں گے۔ تے مجنوں کہندا، مجنوں کہندا، او اس کم لائق، او جیہڑا کم توں ایہنوں دتا اے، مجنوں کہندا اے میں اس کم دے لائق ہاں۔ مجنوں کہندا، او اس کم لائق میرے جیہا نہ کوئی، او پا میرے گل رسا مائی، پا میرے گل رسا مائی، تے کھٹ زیادہ ہوئی۔ تے گھر گھر ناچ کراں گا عمدے، تے غزلاں بول سناساں، لیلیٰ دے گھر توڑی چلساں، تے کھٹی تد کراساں۔ او جو کجھ حاصل ہوسی تینوں، کجھ نہ دیویں مینوں، جو کجھ لبھسی توں ای کھائیں، ہوگ پنجال نہ تینوں۔ او مجنوں نے گل رسا پایا تے منہ لیا کر کالا۔ اس عورت دے پچھے ٹریا، واہ عشق دا چالا۔ او شہر شریکاں دے کر ٹویا، مجنوں عشق قلندر، رسا چھک نچاوے بڈھی ہر ہر ویہڑے اندر۔ غزلاں جوڑے تاڑی مارے، ناچ کرے سنگ تالاں۔ ویکھ شریک مذاقاں کردے تے بہتے کڈھن گالاں۔ سرکار میاں محمد بخش نے ایہہ قصہ اس لئی بیان کیتا کہ عشق کی کی کراندا اے۔ او لیلیٰ دے گھر جا بچارا تے خوب سرود سناندا، منہ کالا تے گل وچ رسا تے خوب دھمالاں پاندا۔ ایہو کم عشق دے دائم تے کرے اجیہے کارے۔ کی ہویا جے چپے مارے، او کی ہویا جے چپے مارے تے سیف ملوک بچارے۔ او جے مجنوں دی گل تمامی ہور اگیرے کھڑیے، اس قصے دا رہے نہ چیتا، اوسے اگے سڑیے۔ او جنا پیار محبت ہووے، ایسے صرفے کردے۔ سجن ستا نہیں جگاون، آپ ہوون جے مردے۔ ہر مشکل دی کنجی۔ کنجی یارو ہتھ مرداں دے آئی۔ مرد نگاہ کرن جس ویلے، مشکل روے نہ کائی۔ او مرد ہووے تے درد نہ چھوڑے، اوگن دے گن کردا۔ ہائے ہائے۔ کامل لوک محمد بخشا تے لعل بنان پتھر دا۔ کامل لوک محمد بخشا، لعل بنان پتھر دا۔ سونے نال نہیں پتل رلدا تے سرمے نال نہیں کوڑے۔ کانواں دی کی قدر محمد، جتھے کوئل بولے۔ او درد فراق تیرے دا مینوں تے تاپ روے نت چڑھیا۔ ایہو درد دوا ساڈی، ہور نہیں او کجھ اڑیا۔ او سکھاں عیشاں موجاں اندر، واہ جی، ہر کوئی یار کہاندا۔ سنگی سو جو تنگی تک کے تے بنے پنجال دکھاں دا۔ واہ جی۔ تے دنیا تے جو کم نہ آوے، اوکھے سوکھے ویلے اس بے فیض سنگی کولوں تے بہتر یار اکیلے۔ جے کوئی صبر کرے در تیرے، تے جو دیویں سر جھلے، اوڑک اس تے کرم کمائیں، تے ہو جاون سب بھلے۔ او لکھ کروڑاں توں نعمت بخشے، تے باجھوں مل مزدوری۔ رات ہنیری اندر دیویں تے بال شمع کفوری۔ تے لکھ گناہ تیرے در پچدے، ایسا لطف غفوری۔ اگے تیرے ہر کوئی عاجز، تے کون کرے مغروری۔ کوئی نہیں کردا۔ تے منگے باجھوں دے مراداں بے انداز شماراں۔ جو احسان میرے پر کیتو تے دم دم شکر گزاراں۔ حکم تیرے بن ککھ نہ ہلدا، جو چاہویں سو ہوندا۔ جس نوں آپ دلیری بخشیں تے او میدان کھلوندا۔